اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ چھیواں سپارہ اور 12واں رکوع۔ یا ایھا الذین آمنوا، اے ایمان آلیو، لا تتخذوا اليهود والنصارى، نہ بناؤ یہودیاں نوں تے عیسائیاں نوں، اولیاء، اپنا دوست، بعضهم اولیاء بعض، آپس وچ اک دوسرے دے دوست ہن۔ ومن یتولہم، جیہڑا انہاں نوں دوست بنائے گا، منکم، تہاڈے وچوں، فانہ منہم، انہاں وچوں ہی ہو جائے گا۔ یعنی اللہ تعالیٰ پچھے وی بار بار منع کردے نیں مسلماناں نوں کہ تسی مسلمانو، یہودیاں عیسائیاں نوں اپنا دوست نہ بناؤ۔ دوست توں مراد ایہہ ہے کہ انہاں نوں رازدار نہ بناؤ، اپنے راز نہ دسو، دین دے راز نہ دسو، گھر دے راز نہ دسو، دل دیاں گلاں نہ دسو۔ ویسے سلام دعا رکھنا، انہاں نال تعلقات رکھنا ہور چیز ہے۔ تے اللہ فرماندے نیں کیونکہ ایہہ آپس وچ اک دوسرے دے دوست ہن، تہاڈے راز معلوم کر کے تے سازشیں تہاڈے خلاف کرن گے۔ تے اللہ فرماندے نیں، ان اللہ، بے شک اللہ تعالیٰ، لا یہدی القوم الظالمین، نہیں ہدایت کردا ظالم قوم۔ فتری الذین فی قلوبہم، سو تسی دیکھدے ہو انہاں لوکاں دے دلاں وچ جیہڑا اوہ نفاق دا مرض ہے۔ مرض یسارعون، اوہ لوک جیہڑے نا جنہاں دے دلاں وچ نفاق دا مرض ہے، دوڑ دوڑ کے جاندے نیں، فیہم، انہاں وچ، یعنی یہود و نصاریٰ وچ۔ یعنی جیہڑے مومن مسلمان سچے مخلص ہن، اوہ تے انہاں نوں اتنا دوست نہیں بنان لگے، لیکن اوہ لوک، تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے کہ انہاں لوکاں نوں تسی دیکھدے ہو جنہاں چ نفاق ہے، یعنی دل وچ منافقت ہے، اوہ دوڑ دوڑ کے جان گے۔ یقولون، اور آکھدے کہ جس ویلے انہاں نوں منع کیتا جاندا ہے تاں آکھدے، نخشیٰ، اسی تے ڈرنے آں، ان تصیبنا، کہ کوئی گردش نہ آ جائے، کوئی مشکل وقت نہ آ جائے، تے چلو کل نوں جے اگر مشکل وقت آندا ہے تاں ساڈے کم آون گے۔ فعسی اللہ، اللہ تعالیٰ فرماندے، اوہ وقت دور نہیں جس وقت اللہ تعالیٰ، ان یأتی، تہانوں دے دے گا، بالفتح، فتح کامل، یا او امر من عندہ، یا ظاہر کر دے گا کامیابی نوں اپنی طرفوں، یعنی اللہ تعالیٰ دی ذات تہانوں فتح دے دین گے یا پھر کامیابی نوں ظاہر کر دین گے۔ فیصبحوا، تے پھر پھر جان گے، علی ما اسروا، اس توں جو انہاں نے چھپایا، فی انفسہم، اپنے دلاں وچ، نادمین، نادم ہو کے۔ یعنی جس وقت مسلماناں نوں فتح ہوئی اور اوہ غالب ہو گئے، تو پھر تسی کدھر جاؤ گے؟ یعنی پھر تسی شرمندہ ہو جاؤ گے، پھر جاؤ گے، تہانوں پھر کوئی جگہ نہیں لبھنی، تسی کدھر جاؤ، کیونکہ یہودیاں عیسائیاں نوں اللہ دی ذات جلا وطن کر دتا جانا، تے پھر تہاڈے کول کوئی چارہ نہیں رہنا۔ اس وقت توں پہلے پہلے تسی اسلام دے دامن نوں مضبوطی نال پھڑ لو اور اپنے جیہڑے تعلقات ہن نا دشمناں نال، اوہ منقطع کر لو، ختم کر دیو۔ یقول الذین آمنوا، اس وقت آکھن گے ایمان والے، ہؤلاء، ایہہ اوہی لوک ہن، الذین، جنہاں نے، اقسموا، قسماں کھادیاں، باللہ، اللہ دیاں، جہد ایمانہم، سخت توں سخت، انہم، بے شک اوہ یقیناً، لمعکم، تہاڈے نال، حبطت اعمالہم، تے غارت ہو گئے، ضائع ہو گئے انہاں دے اعمال، فاصبحوا، اور ہو گئے اوہ سراسر خاسرین، نقصان اٹھانے والے۔ اللہ تعالیٰ فرماندے کہ جس وقت مسلمان آپس وچ پھر گلاں کرن گے، لوکاں دا جوش خروش دیکھن گے اور آکھن گے کہ اوہ لوک کدھر گئے نیں؟ مسلمان آپس وچ گلاں کر کے آکھن گے کہ اوہ لوک کدھر گئے نیں جیہڑا بڑے جوش خروش نال قسماں کھاندے، تہاڈے نال آں اور اسی مدد کراں گے۔ تے انہاں دا حال کی ہے کہ جس وقت دیکھو تے دشمن دی گود وچ جا کے بیٹھے ہوندے نیں۔ عجیب طرح دے لوک، سازشاں پئے کردے نیں۔ کافراں نال دوستی اور مسلماناں نال جیہڑی دشمنی ہے، اوہدا نتیجہ ایہہ نکلیا کہ انہاں دے جیہڑے بظاہر جیہڑیاں نیکیاں آئیاں، اوہ وی ضائع ہو گئیاں۔ اللہ تعالیٰ نے انہاں دے نفاق دا پردہ وی چاک کر کے انہاں نوں رسوا کر دتا۔ پھر اللہ فرماندے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والیو، من یرتد منکم، جیہڑا پھر جائے تہاڈے وچوں، عن دینہ، اپنے دین توں۔ اللہ تعالیٰ فرماندے، اگر منافق جیہڑے نا مخلص مسلماناں نوں اللہ اطمینان دیندے نیں کہ اگر ایہہ جیہڑے تہاڈیاں صفاں وچ چھپے منافق ہن نا، ایہہ اگر اعلانیہ کفر وی اختیار کر لین تاں اسلام دا کجھ نہیں بگاڑ سکدے۔ اسلام دا چراغ روشن ہی رہے گا۔ انہاں دی اپنی بدنصیبی ہے۔ فسوف، تے پھر جلد ہی، یأتی اللہ، اللہ تعالیٰ عنقریب لے آوے گا، بقوم یحبہم، ایسی قوم جیہڑی محبت کردی ہے اوہدے نال، یعنی اللہ نال۔ جیہڑی قوم اللہ نال محبت کردی ہے، ویحبونہ، اوہ اللہ نال محبت کردے نیں۔ یعنی اللہ تعالیٰ انہاں دی جگہ تے ایسے لوک لے آوے گا اسلام وچ، ایسی قوم لے آوے گا جیہڑے اللہ نال محبت کردے نیں، اللہ انہاں نال محبت۔ اذلۃ علی المؤمنین، جیہڑے ایمانداراں واسطے، مومناں واسطے نرم مزاج، نرم دل ہون گے۔ واعزۃ، بہت سخت ہون گے، علی الکافرین، کافراں تے۔ یجاہدون، جہاد کرن گے، فی سبیل اللہ، اللہ دی راہ وچ۔ ولا یخافون، ڈرن نہیں لگے، لومۃ لائم، کسے وی ملامت کرنے والے دی ملامت توں۔ جیہڑے منافق ہن، اگر اوہ ظاہر وی کر دیندے نیں اپنا نفاق، کفر وچ شامل وی ہو جاندے نیں، یعنی تہانوں چھوڑ وی دیندے نیں، تے تہانوں پریشان ہونے دی ضرورت نہیں۔ اللہ تعالیٰ انہاں دی جگہ تے ہور بندے لے آوے گا۔ دوسرا ایہہ کہ اگر کوئی بندہ ایہہ سمجھدا ہے نا کہ اوہدے نال ہی دین دا کم چلدا پیا، تاں اللہ تعالیٰ اوہ وی فرماندے نیں کہ اگر تہاڈے چوں کوئی پھر جائے گا نا، تے تہاڈے پھر جانے نال اسلام دا کم نہیں رک جان لگا، چلدا ہی رہے گا۔ فرماندے، ذلک فضل اللہ یؤتیہ من یشاء۔ اللہ فرماندے، ایہہ محض اللہ تعالیٰ دا فضل اور کرم ہے، اور اللہ جنوں چاہندا اپنے فضل اور کرم نال نوازدا ہے۔ واللہ واسع، اور اللہ تعالیٰ دی بڑی کشادہ رحمت ہے، عليم، اور سب کجھ اوہ جانن والا۔ إنما وليكم الله، بے شک تہاڈا مددگار صرف اللہ، ورسوله، اور اس دا رسول، والذين آمنوا، اور ایمان والے۔ یعنی تہاڈے مددگار اللہ، اللہ دا رسول اور جیہڑے ایمان لے کے ہن، اوہ تہاڈے مددگار ہن۔ اوہ کیہڑے ہن؟ الذين يقيمون الصلاة، جیہڑے صحیح صحیح ادا کردے نماز نوں، ويؤتون الزكاة، اور زکوٰۃ دیندے ہن، وهم راكعون، بارگاہ الہی وچ جھکنے والے نیں۔ زکوٰۃ دیندے نیں ہر حال وچ، اللہ تعالیٰ دے سامنے ہر وقت جھکے رہندے نیں، یعنی اللہ تعالیٰ دے ہر حکم دی تعمیل کردے نیں، ہر وقت اللہ تعالیٰ توں ڈردے رہندے نیں، اوہ مددگار ہن۔ ومن يتول الله، اور یاد رکھو جس نے مددگار بنا لیا اللہ نوں، ورسوله، اور اوہدے رسول نوں، والذين آمنوا، اور انہاں نوں جیہڑے ایمان لے کے آئے۔ جیہڑا بندہ مددگار اللہ نوں بناندا ہے، اللہ دے رسول نوں بناندا ہے اور ایمان والیاں نوں، یعنی اپنا دوست یا مددگار بناندا ہے، فیر اللہ فرماندے نیں، فإن حزب الله، ایہہ جیہڑا گروہ ہے، فیر ایہہ اللہ دا گروہ ہے، اور بے شک اللہ دا گروہ ہی، هم الغالبون، اوہ ہی غالب ہو آوے گا، اوہ ہی ہمیشہ فتح حاصل کرے گا، اوہنوں کدے وی شکست نہیں ہو سکدی، کیونکہ جیہدے نال اللہ تے اللہ دا رسول ہے، ایمان والے، تے اوہنوں کون شکست دے سکدا ہے؟ غور و فکر کرو تے تہانوں سمجھ آوے کہ اللہ تعالیٰ نے کس طرح اک اک چیز انسان نوں سمجھائی ہے کہ کیہڑا تہاڈا دوست ہے، کیہڑا دشمن ہے، کیہدے نال تہانوں دوستی کر کے فائدہ ہووے گا، کیہڑے راستے تے چلنا جے، کس طرح کامیابی حاصل کرنی جے۔ اسیں خود ہی نہ اللہ دے پیغام نوں پڑھیے، سمجھیے تے اوہدے تے عمل کریے تے ایہہ ساڈی فیر بدنصیبی ہے، ورنہ اللہ تعالیٰ نے اک اک چیز، جس طرح بچے چھوٹے نوں سمجھائی دی ہے نا، اس طرح اللہ تعالیٰ نے سانوں سمجھائی ہے کتاب وچ۔ وما علينا إلا البلاغ المبين۔